ذکر الہی اس دل وچ نور آ جاندا اے اور جس دل وچ ذکر الہی اس دل وچ نور آ جاندا اے اور جدوں نعت نبی دی پڑھنے جدوں نعت نبی دی پڑھنے محفل نوں سرور آ جاندا اے اور جدوں نعت نبی دی پڑھنے محفل نوں سرور آ جاندا اے میں تور دی عظمت مندا ہاں پر وکری شان مدینے دی توجہ اور جدوں ٹریے شہر مدینے نو جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا اے جدوں نعت نبی دی پڑھنے محفل سرور آ جاندا اے صدیق عمر عثمان علی چاراں دا رتبہ اعلیٰ ہے او اصحاب دے رستے چلیے تے اصحاب دے رستے چلیے تے زندگی دا شعور آ جاندا اے جدوں نعت نبی دی پڑھنے محفل سرور آ جاندا اے جس دل وچ ذکر الہی اس دل وچ نور آ جاندا اے خدا دا نام توجہ دینا اسی اللہ اللہ کرنے اسی سب ولیاں نوں مننے اسی اللہ اللہ کرنے اسی سب ولیاں نوں مننے اور جیڑا سچے ولی نوں نہیں مندا جیڑا سچے ولی نوں نہیں مندا اس دل چ فتور آ جاندا اے اور جیڑا اسی اللہ اللہ کرنے کی کرنے کی کرنے اللہ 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 اسی اللہ اللہ کرنے اسی سب ولیاں نوں مننے اور جیڑا سچے ولی نوں نہیں مندا اور جیڑا سچے ولی نوں نہیں مندا اس دل چ فتور آ جاندا اے اور جدوں نعت جدوں نعت نبی دی پڑھنے محفل سرور آ جاندا اے نانوت وی مدنی شیخ الہند جڑا انہاں سچے ولیاں نوں جاندا وی ہے سمجھدا وی ہے مندا وی ہے او دا ہاتھ تھلے نہ ہوئے میں پھر نہ لینا ہر نام تے ہاتھ بلاندے رہے توجہ نانوت وی مدنی شیخ الہند بخاری مفتی اور جیڑا نال اس قافلے ٹردا اے اور جیڑا نال اس قافلے ٹردا اے ہو کے مسرور آ جاندا